جتھے ہن پنجابی زبان واسطے بل پیش ہویا اے اسمبلی دے وچ۔ تہاڈا سارا پنجابیاں دا ایہہ حق بندا اے کہ تہاڈے کول ساریاں کول یار فون ہیگا اے، تسی کیا اک پوسٹ نہیں کر سکدے؟ واہ۔ ہیش ٹیگ نہیں لا سکدے پنجابی دے حق وچ؟ اسی غزلاں لکھنے آں، اسی شعر لکھنے آں پنجابی دے وچ۔ اگر آ کے اسی سٹیج تے گل نہیں کر سکدے، کسے مجمعے چ گل نہیں کر سکدے، تے اپنے موبائل تے تے اسی کر سکنے یار۔ اسی بہت ساریاں پوسٹاں لانے آں۔ بہت اچھا۔ اسی موبائل دے اتے کیوں نہیں کہہ سکدے کہ پنجاب دی بولی پنجابی؟ اینا لفظ صرف لکھ دیو نا، پنجاب دی بولی پنجابی۔ صرف پنجابی۔ صرف پنجابی۔ اسی لکھنی پڑھنی پنجابی۔ بہت اچھا۔ دنیا دیاں جنیاں وی زباناں نیں، انگریزی توں لے کے، عربی توں لے کے، ساڈے خطے دے وچ ہی سندھی، پشتو، بلوچی، اوہناں ساریاں دے مختلف لہجے نیں، لیکن رائج اوتھے اوہ ٹائٹل دے ناں توں نیں۔ بے شک۔ سندھی دے اٹھ لہجے نیں۔ لیکن سندھی لکھن پڑھن دا ذریعہ صرف سندھی ہے۔ پنجاب دے وچ صرف پنجابی ہے، جیہڑی صدیاں توں، میں تاں کہیا کہ تاریخ دے نال جڑو، تہانوں تاریخ دسے گی کہ ملتانی جنے وی شاعر نیں، اوہناں نے لکھیا کہ اسی پنجابی ہاں۔ بے شک۔ بہاولپور دے جنے شاعر، اوہناں نے لکھیا اسی پنجابی ہاں۔ ڈیرہ غازی خان دے جنے شاعر، اوہناں نے لکھیا اسی پنجابی ہاں۔ پشاور دے جنے شاعر، اوہناں